اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ وقال النبي صلى الله تعالى عليه وآله وبارك وسلم أنا قائد المرسلين ولا فخر أو كما قال آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والمطمئنين والموقنين والحمد لله رب العالمين. سارے حضرات مل کے پڑھو ذوق بنوے سی. کی نہ کیتا یار نے ایک یار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے رب محفلاں سجایا نے سرکار واسطے رب محفلاں سجایا نے سرکار واسطے دل یاد لئی بنایا تے تعریف لئی زبان اکھیاں بنایا سوہنے دے دیدار واسطے اکھیاں بنایا سوہنے دے دیدار واسطے رب محفلاں سجایا نے سرکار واسطے. اللہ رب العزت کی بے حد حمد و ثنا اس نے پیارے محبوب آقا دو عالم نور مجسم شفیع معظم یتیماں دا والی نبی بے سہاریاں دا سہارا نبی بے چاریاں دا چارا نبی اجڑے وسامن والا نبی روندے رہامن والا نبی آنکھو جیندہ کوئی نہ ہووے اوپو سینے نہ لاون والا نبی بے شک سبحان اللہ رحمت خزینے والا نبی تے مٹھے مدینے والا نبی پیارے آقا علیہ السلام دی ذات والا صفات تے لکھاں کروڑاں ارباں خرباں درود و سلام تو بعد دعا ہے خالق کائنات اللہ وحدہ لا شریک تہاڈی میری اساں سارے دی حاضری قبول منظور فرماوے اساں سارے دے دکھ غم تکلیفاں مشکلاں مصیبتاں اللہ رب العزت اپنے محبوب تے صدقے دور فرماوے. سامعین محترم ایت کریمہ دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتے دعا ہے اللہ پاک حق سچ بیان کرن دی توفیق عطا فرماوے. سورۃ البقرہ دے دوجھے رکوع دے وچوں ایت کریمہ پڑھن دا شرف حاصل کیتے قرآن دے اسلوب دی طرف تھوڑا جیاں منجنا چاہساں. اللہ رب العزت نے سورۃ البقرہ دے پہلے رکوع دے اندر پہلے 5 آیتاں دے اندر اللہ تبارک و تعالی نے مومنین دا ذکر فرمایا. کنہ دا ذکر فرمایا بلا میرے نال بلندے آسو مومنین دا ذکر فرمایا. اگلے اختتامی 2 آیتاں دے اندر اللہ تبارک و تعالی نے کافران دا ذکر فرمایا. اگو وال دوجھا پورا رکوع اللہ تبارک و تعالی نے پورے رکوع دے اندر منافقین دا ذکر فرمایا. حضور دے دور دے اندر جڑے منافقان انہاں دا ذکر فرمائے. ہن سوال تھیندے چاہیدا تا ایویں ہا اللہ تبارک و تعالی کافراں دا ذکر زیادہ فرماوے ہا مومنین دا ذکر زیادہ فرماوے ہا منافقاں دا ذکر گھٹ فرماوے ہا. کیوں؟ جتنا اسلام دا نقصان کافر کر سکدے اتنا منافق تا نہیں کر سکدا نا. کیوں؟ کافر اللہ دی توحید کو نہیں منیندا نبی سہی دی رسالت کو نہیں منیندا. تفا لہذا چاہیدہ ایویں ہا
کافر دا تعارف زیادہ کرایا ونجے ہا، منافق دا گھٹ کرایا ونجے ہا۔ چلو جو بھی تھی گیا، منافق والوی کلمہ دا پڑھ دے، اللہ دی توحید کو منیں دے، نبی شہید دی رسالت کو منیں دے، تسامین محترم مفسرین فرمیندن کہ کافر اسلام دا گھٹ نقصان کریں دے، منافق اسلام دا زیادہ نقصان کریں دے۔ کیوں؟ ان دی وجہ کیا؟ این وجہ تو کر کے کہ کافر دا اسلام نال تعلق نہیں، کافر دا اسلام نال کوئی ناتا نہیں، کافر دا اسلام نال کوئی رشتہ نہیں۔ این وجہ تو کر کے ان اسلام وچ داخل ہی نہیں تھی ہونا، ان مسجد وچ نہیں آونا، ان مدرسے وچ نہیں آونا، ان قرآن پاک دی تلاوت نہیں کرنی، کافر دا کافر تھیا، ان دا تعلق ہی نہ تھیا۔ اے تا منافق مسجد وچ ہی آندے ہن، حضور دے بیان ہی سن دے ہن، محفل ہی اٹینڈ کریں دے ہن، اون تو بعد صحابہ دے نال باندے بھی ہن، گفتگو بھی کریں دے ہن، جرے ویلے اتھا آمنا آکھنا اساں تہاڈے ہیں، جرے ویلے اڈے ونجنا ول آکھنا اساں تہاڈے ہیں۔ اے ہن منافق۔ اللہ پاک نے منافقوں کو خطاب فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ، کہا گیا ان کو، کن کو؟ منافقین کو، آمنوا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا، تسا ایمان گھناؤ، کما آمن الناس، جی میں الناس ایمان گھننا ہے، جی میں الناس ایمان گھننا ہے۔ سامعین محترم، الناس کو مراد حضور علیہ السلام دے پیارے صحابہ، فرمایا کہ تسا ایمان ایویں گھناؤ جی میں حضور دے صحابہ ایمان گھن کے آئیں۔ تسامین محترم، الناس تے دو مادے ہیں، یا تے نسیان تو مشتق، یا تے اونس تو مشتق۔ پریشان تھی کہ ویشا جی کوئی اوکھی گال، میں ذرا تھوڑی جی تمہید بدھنا پیا، انشاءاللہ گال ہی میں تھوڑے مزاج دے مطابق کرنا، لیکن تھوڑے جے میرا ساتھ دے سو، انشاءاللہ میرے نال چل سو، ضرور ایمان تازہ تھی سی۔ نسیان دا معنی ہے بھلن والا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا ہن معنی اے تھی سی کہ تسا میرے نبی تے ایمان ایویں گھناؤ، ساری کائنات کو بھلا کے تسا فقط میرے محبوب دا دامن پکڑ گھنو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بل تہاڈا ایمان کامل تے مکمل ہے، وگرنہ کوئی نہ۔ دوجا اونس تو اگر آکھو مشتق ہے، ول ایندا معنی ہے محبت کرنا۔ فرمایا کہ تسا میرے نبی شہید نال ایویں محبت کرو، ایویں ایمان گھناؤ جی میں ابو بکر صدیق محبت کیتی ہے، ایمان گھننا ہے، جی میں حضرت عمر فاروق محبت کیتی ہے، ایمان گھننا ہے، جی میں حضرت عثمان غنی محبت کیتی ہے، ایمان گھننا ہے، جی میں حضرت علی المرتضی سہی نال محبت کیتی ہے، سہی نال پیار کیتے۔ تسامین محترم، اسا لوگ محبت کا غلط معنی استعمال کیتے، محبت کو غلط معنی دے وچ گھنوے نہیں آئے، لیکن آؤ فلسفی ایک کو پوچھیں، عالم تصورات بن کے محبت کی کو آدن، محبت کیندہ نہ آئے۔ اون فلسفی نے دسایا کہ محبت کو آدن جیرا کہیں دے نال محبت کریندہ ہوئے، پیار کریندہ ہوئے، جیرا کہیں دا محب ہوئے، ول او کو اپنے 4 عظیم رشتے محبت کی خاطر قربان کرنے پوچھیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ول ان دی محبت پوری تھی سی کہ بلا کہہ رہے 4 رشتے، فرمایا ایک ماں دا رشتہ قربان کرنا پوسی، اے بھی عظیم رشتہ ہے، پیو دا رشتہ قربان کرنا پوسی، اے بھی عظیم رشتہ ہے، اولاد دا رشتہ قربان کرنا پوسی، اے بھی عظیم رشتہ ہے، اور شوہر دا رشتہ قربان کرنا پوسی، اے بھی عظیم رشتہ ہے۔ فرمایا جرے ویلے اے 4 رشتے قربان کرے سو ایویں سمجھو تسا محبت وچ کامیاب تھی جی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بل آؤ قبلہ ایو سمی محبت کہیں کیتی ہے، ایو سما پیار کہیں کیتے، بڑی بڑی جگہ دے عالم تصورات بن کے ڈٹھے کہیں جا مثال نہیں ملی۔ آکھو جرے ویلے حضور علیہ السلام دے درد غلام، حضور دے پیارے صحابہ دی ہسٹری پڑھیے، آکھو والے سارے مثالاں حضور علیہ السلام دے صحابہ کو لوابا کو مل گئے۔ کیا بات، کیا بات۔ توجہ ہے سارے دی، اچھی سبحان اللہ بولو ذرا۔ اولج پال کریم آقا علیہ السلام دے غلامو، شمع رسالت پروانو، توجہ فرماؤ۔ حضور علیہ السلام دا پیارا صحابی نا حضرت سعد، ایک کو ذرا گھٹ کرو،
لجپال کریم آقا علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ لجپال کریم آقا علیہ الصلوۃ والسلام دے کلمہ پڑھے سی دامن مصطفیٰ دے نال وابستہ تھی گے جڑے ویلے دامن مصطفیٰ دے نال وابستہ تھے آکو سعد دی مار راضی کوئی نہیں سعد دے اتے سعد کو آدھیے او سعد مسلمانہ دے نبی دے کلمہ چھوڑ دے مسلمانہ دے نبی دے کلمہ چھوڑ دے سعد ماں کو کیا دے آدھے اممہ کائنات چ ہر چیز چھوٹ سکدیے پوری کائنات چھوڑ سکدا لیکن دامن مصطفیٰ نہیں چھوڑ سکدا سبحان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر عظمت و شان مصطفیٰ اولج پال کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو شمع رسالت تے پروانو توجہ فرماؤ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ ماں کو آدھے اماں سارے رشتے نبی سیں دے نا تو قربان لیکن دامن مصطفیٰ نہیں چھوڑ سکدا قبلہ وال سعد نے جرے والے نبی سیں دا چہرہ ڈٹھے آکھو اے او عظیم چہرہ اے او شان والا نبی او عظمت والا نبی جن دے بارے شاعر نے کلم چاہتی ہے کیا لکھ دے تواڈی توجہ ہوے تے سناواں کیا بات ہے کیا بات شہر کیا دے آدھے نوری مکھڑا تے زلفان کالیاں رب بھیج دا دروداں دیاں ڈالیاں رب بھیج دا دروداں دیاں ڈالیاں نوری مکھڑا تے زلفان کالیاں رب بھیج دا دروداں دیاں ڈالیاں بڑی محبت کم تھی گئی خیر ہوئے کیا بات ہے سبحان لیکن اولج پال کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو شمع رسالت تے پروانو حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آپ دی والدہ بڑے تن مارن کے سعد کلمہ چھوڑ دے لیکن سعد نبی دے کلمہ نہیں چھوڑیں دا قبلہ او تو بعد ماں نے کیا کیتے کھاون پیون چھوڑ دیتے ایک دیوار گزر گئی ہے سعد دی ماں نہ کچھ کھان دیے نہ پین دیے بئی دیوار گزر گئی ہے سعد دی ماں کچھ نہیں کھادا نہ پیتے تیجی دیوار گزر گئی ہے چوتھی دیوار گزر گئی ہے سعد کو پتہ چلے سعد گھر ہے آ کے کہہ دے دے سعد دی ماں ڈاڈی کمزور ہے نہ کہا تو کمزوری دے اندر ہے اون تو بعد نہ کچھ کھان دیے نہ پین دیے قبلہ سعد حیران اٹھی گئے اون تو بعد ماں دے کول آئے آ کے پوچھ دے آدھے اماں خیر تے تو کھاندی نیویں تو پیندی نیویں سعد دی ماں کیا دی آدھی پترا میں کھا بھی گھنساں میں پی بھی گھنساں لیکن میری ایک شرط عمل تو چا کر سعد دے اماں دے سا شرط اوہ کہ ایویں کر مسلمانہ دے نبی دے کلمہ تو چھوڑ دے میں کھا بھی گھنساں تے پی بھی گھنساں او سامین محترم توجہ فرماؤ حضرت سعد جذباتی نہیں تھیا حضرت سعد کیا دے او حضرت سعد نے جرا ماں کو محبت آنا جواب دیتے توجہ نال سماعت فرما نبی دے غلام او نبی دے غلامو شمع رسالت پروانو توجہ فرماؤ انجمان غلامان مصطفیٰ میں تو کو مبارک باد نے نا نوجوانہ نے سونی محفل سجائی بزرگاں نے انہوں شفقت والا ہاتھ فرمایا زیر نگرانی فرمائی اللہ تبارک و تعالی اے محفلہ جاری و ساری فرماوے ہمیشہ اللہ کرے جاری و ساری رامن لیکن آ نبی دے غلامہ توجہ فرما میں کچھ عرض کرنا چاہنا ہوں سعد نے ماں کو جرا جواب دیتے سعد ماں کو کیا دے آدھے اماں ایدہ تو ایک دفعہ تڑپ تڑپ کے مردی پئیے اے تو مرن دا بہانہ بڑھائی پئیے ایک دفعہ نہ بلکہ اللہ تعالیٰ تے کو ایک دفعہ جان دے وے بل تو میرے سامنے تڑپ تڑپ کے مر ونجے بل تے کو جان ملے تو میرے سامنے تڑپ تڑپ کے مر ونجے ایک دفعہ نہ بلکہ 1000 دفعہ اللہ تے کو جان دے وے تو میرے سامنے تڑپ تڑپ کے مر ونجے اما تے دکھتے کو تڑپ تڑپ کے مردہ دا دیکھ سکدا لا اترک محمد دامن مصطفیٰ نہیں چھوڑ سکدا کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے اما تے کو تڑپ تڑپ کے مردہ دیکھ سکدا دامن مصطفیٰ نہیں چھوڑ سکدا قبلہ سعد نے تے کو میں کو سبق دیتے او لوگو ایک طرف ماں دی محبت آونجے بے پس مصطفیٰ دی محبت آونجے ماں دی محبت کو قربان کرنا پوے کر دیوائے دامن مصطفیٰ اپنے ہتھاں ہی چونا ونجا نیوائے میرے نگی انجمان نہ لگے سنا خانی گے تے تو سائیں گے کیا بات ڈاڑھا سید نال پیار کریں دے وے ہیں نا
امداد مالک نے کرنی ہے تے داد تساں دے ہونی کیا بات ہے کیا بات امداد کیا بھوکا ہوندا ہی کہنی کہ بلا کیا میرا بات علاج ہے کیا بات پورے والا جتھاں دو بندے بیٹھے ہومن میرا ٹائم جتھاں شروع تھی ونجے میرا خطاب شروع کیا بات انہاں کہ شاہ جی کوئی بندے دا ونڈو ایک گڈی چلا کے آئے اتنا دور سفر دو کے بندے میں کہ نا جو مالک نے رزق لکھے او ملنے بے شک او مالک انہاں دو ہی چو دے دے سی لیکن دل وچ اخلاص ہوے دل وچ محبت ہوے دل وچ پیار ہوے اکول بھاویں لنگر دے ڈامل ونجن تے لکھن دل وچ اخلاص نہ ہوے بھاویں 10,000 مل ونجے کچھ ہی نہیں کیا بات جیرے مولوی 50,000 مکا کے آندن لکھ مکا کے آندن اتنا نظرانہ مکیندن اون تو بعد مایا دا خدا دی قسم انہاں دی پوری بھی کہنی ایویں گل بڑی پریشانی انہوں آج تک نہ میرے والد محترم شاید کہ تواڈے وچوں کوئی جاندا ہوئے میرے والد محترم الحمدللہ عظیم خطیب ہیں پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا پیر سید منظور حسین شاہ صاحب بخاری دامت برکاتہم القدسیہ بستی جلال شاہ سید جلال الدین بخاری رحمت اللہ تعالی علیہ دا مزار پاک تے ساڈے ڈاڈا حضور اتھاں وی گھر ہے پیا تے خانقاہ شریف اتھاں وی میں تھوڑا بہتا آستانہ مدرسہ مسجد سارا سسٹم ہے پیا لیکن سامعین محترم آج تک نہ نظرانہ مکائے تے نہ مقام کیا بات ہے بارک اللہ اللہ مزید فضل اللہ پاک برکتی ڈوری پا دے بے شک تے والوی تساں چپ کر کے بیٹھے رہو سبحان اللہ اللہ یا رسول اللہ حق چاہے تساں تمبو والے والوی چنگے بیٹھے ہوئے جی سردی کو بچے بیٹھے ہوئے جڑے مسجد دے اندر بیٹھے انہاں کو وال سردی لگی بیٹھی سبحان اللہ کنو گے الحمدللہ کنو گے ماشاءاللہ کنو گے تے جزاک اللہ کنو لکے جو بیٹھیں ہر پاسو لکے بیٹھیں لیکن اللہ تبارک و تعالی نبی دا عشق ہر کہیں کو عطا فرماوے آمین اور نبی دے نا دے بولن دی توفیق دے وے اللہ سے یہ حاضریاں لگ دین حاضریاں حضرت سعد نے ساکو کیا دسا ہے ایک پاسو ماں دی محبت آ ونجے بے پاسو مصطفیٰ دی محبت آ ونجے بھئی ماں دی محبت کو قربان کرنا پوے کر دی وے دامن مصطفیٰ ہتھ نہیں جو نہ ونجا دی وے اچھا دوجی گال حضور ساڈے مولوی نال پتہ کیا تھی جی ساڈے علماء نال جی جڑے ثنا خان آئے نا ایک ثنا خان پڑھ گیا بیا پڑھ گیا بیا پڑھ گیا بیا پڑھ گیا اینڈ وچ مولوی صاحب جلے عوامی جی ہر پاسو تھک گئی اون ویلے مولوی صاحب آؤ تارا نمبر آ گئے ہیں عوام تھکی دے مولوی صاحب دا نمبر ہی آیا مارکا تھکے دا نہیں وے بیٹھے اچھا بھلا ہاتھ کھڑا کرو ہاں جڑے تھکے بیٹھے وے سارے تھکے بیٹھے وے اج تو نال کم میں اوہ کرنے آپ ہتھوں سے باوی ہا کم اوہ تھی منے مولوی صاحب دے گھر گیا چوری کرن واسطے تے وال مولوی صاحب دے گھر چوری کرے دے وال پچے کو چوری کرن گیا تے پھس پیا مولوی صاحب کے مارکا گالی میں تو ہن پھس پے چوری کر کے چلا ونیا چلو بعد پوچھاں تیرے کو ہن پھس پے ہونی دیا دو چونیں تیرے نال انہاں چ جیری چون اختیار کر گنے اوہاں کے سونا کیرے اوہاں کے ایک چون اے ہے کہ اپنا یا تا تھانے لگ یا وال میں کرسی گھتے نہ میری تقریر سن بے گئے کیا بات ہے وہاں کے مولوی صاحب تھانے لگنا قبول کیا نہیں اتنا چھتر لگ سن جرمانہ پوسی تیری تقریر سننا قبول ہے سوچا مولوی صاحب گھنٹہ بولے سی 2 گھنٹے 3 گھنٹے ہاتھ اے تھک کے سوم پوسی میں گھر چلا ویسا یا رات مولوی صاحب کل گزرے تھا سویرے پیا وے تھا اون تو بعد قبلہ وہاں کے مولوی صاحب تھانے لگنا قبول کیا نہیں تیری تقریر سننا قبول ہے وہاں کیا چاہیے گالے وال تقریر سن مولوی صاحب بہ گیا اون تو بعد سی کان دے ہاتھ رکھو تے گیا پیا 1 گھنٹہ گزر گیا 2 گھنٹے گزر گئے 3 گزر گئے 4 گزر گئے 5 6 ایڈو اپنا مؤذن صاحب نے اذان دیتی فجر دی اللہ اکبر اذان جر لے گئی مل تے اون تو بعد ایویں چور نے ہاتھ چا جوڑے وہاں کے سونا تھانے لگنا قبول ہے تیری تقریر سننا قبول کہے نہیں ہن مصری کوٹ والے تساں کیا چن دے وے بیٹھے وے اڈے دے نہیں ونجنا ہیں اوے نبی سہیں دے عشق وچ اگر اڈے ہی وے سپے والی قبول ہے ممتاز قادری کو کوئی جاندا ہے ممتاز قادری ہے نبی سہیں دے نام دے جو وکے آکھو وال اج ممتاز قادری دا نام بلند ہے بے شک اج ان دی عظمت کو لوگ سلام پہ کریں دن ہزاراں جنازے اور جنازے دے بندہ لکھاں دی تعداد دے وچ
کہ بلا فقہ دا مسئلہ ہے جڑے ویلے تساں ایسی جا دے نماز پڑھ دے پے ہو تاکو کہیں دا جا نہ ملے ول اگلے بندے دی پشت تے سجدہ کرنا پوے کر کے نماز اپنی پوری کرو یہ منظر تھے وے بلکہ بلا والا عاشق نے کلم چاہتی کیا لکھ دے آدھے جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا یا رسول اللہ تو نے خرید کر ہمیں انمول کر دیا اولد پال کریم آقا علیہ الصلوۃ والسلام دے دیوانو شمع رسالت تے پروانو حضرت سعد نے تے کو سبق دیتے ایک طرف ماں دی محبت آ ونجے بے پس مصطفیٰ کریم دی محبت آ ونجے ماں دا رشتہ قربان کرنا پوے کر ریوائے دامن مصطفیٰ ہتھ نہیں تو نہ ونجا ریوائے او گئی مثال سنو ایمان تازہ تھی وے حضور دی زوجہ حضرت صفیہ ابو سفیان دی بیٹی رضی اللہ تعالی عنہ قبلہ ابو سفیان مکے دا سردار حضور علیہ الصلوۃ والسلام دی ہجرت پاک کو کچھ عرصہ تھیا حضور مدینے پاک آئے ابو سفیان نے کوئی معاہدہ طے کیتا مدینے آلیاں دے نال ان تو بعد ابو سفیان نے سارے مکے والے کو سڈا قافلہ کٹھ کیتا انہاں کو آکھو سی تواڈے وچوں ایک بندہ ونجے بن کے مدینے والے نال معاہدہ طے کراوے مکے والے کو پتہ جویں اساں مسلماناں دے نبی کو ٹورے جویں مسلماناں دے نبی کو مدینے تے بھیجے ان تو بعد انہاں لوگاں وی ساڈے نال ایویں کرنے انہاں کو اے دا پتہ کہنا اے کوئی نبی عام نبی نہیں اے تا او نبی اے دشمن بھی آمن چادرہ بھی چھاڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر حتیٰ کہ سرکار کی آمد سرکار کی آمد منٹھار کی آمد کتنی بلند عشق کی پرواز کر گیا جہاں میں جینے کا نیا انداز کر گیا مر کے میرے حضور کے نام پر جلالی ممتاز اپنے نام کو ممتاز کر گیا نعرہ حیدر اچھا کچھ حضرات میں دیوار دے آسرے لگے بیٹھے جنہ کوئے دیوار دا آسرا او دیوار دے آسرے لگ کے بامن جنہ کوئے مدنی سرکار دا آسرا آکو آپا سنیا کو کہیں دیوار دا کہیں چیز دا آسرا نہیں اپنے سنیا کو آسرا ہے تا حضور دی ذات تا ہے بل جلے حضور دی ذات تا اتنی وڈی ذات تا آسرا دے والی ایسا دیوار لگ بم یہ اگے تھی آؤ کیا تھوڑے تھوڑے اگا تھی آؤ کچھ نہیں دیندہ یہ بس یہ 5 گھنٹے دی میری حاضری ہے بس لیکن اوسامی نے محترم توجہ فرماؤ نبی دے غلامو شمع رسالت پروانو ابو سفیان جر ویلے ڈٹھے کوئی نہیں ویندا معاہدہ طے کرن واسطے ابو سفیان خود ٹور پہ آئے مدینے پاک دے اندر جو معاہدہ ہی ہوتا ہے کیتے سی معاہدہ طے کر کے ان تو بعد ابو سفیان آدھے کیوں نہ ہوئے میں اپنی دھی دا پتہ کیتی ونجا مسلمان دے نبی کو ساری کائنات سردار نبی کو دھی جو ڈتے می ونجا دیکھاں دا صحیح میری دھی خوش ہے یا کہنا ابو سفیان آئے آ کے دھی دا پتہ کرن واسطے قبلہ جر ویلے گھر آئے حضرت صفیہ نے ابو سفیان کو ڈٹھے ہوئے کلمہ کوئی نہ پڑھا کافران دا سردار آئی پیا کہ لاجر ویلے دروازے دے قریب آئے ابو سفیان دی بیٹی نے ڈٹھے حضرت صفیہ نے ڈٹھے او جرا بستر کھٹ دے اتے وچھا پیا ابو سفیان دی بیٹی بستر وچھاون لپیٹن پہ گئی ہے بستر ولہیٹن پہ گئی ہے ابو سفیان نے جر ویلے ڈٹھے اے میری دھی بستر ولٹیں دی پئیے لگدا ایویں ہے اے بستر پرانا ولٹیں دی پئیے میرے واسطے صندوق کی چوں نواں بستر کڈھے سی نواں بستر میرے واسطے لگ یعنی کہ وچھے سی میرا استقبال کرے سی لیکن حضرت صفیہ نے ایویں نہیں کیتا پرانا بستر بھی ولہیٹ کیتے نواں بستر بھی نہیں بچھایا ابو سفیان جر ویلے ماجرا ڈٹھے پریشان تھی گئے اوہاں کے پترا پیو دھیاں دے گھر ونجن دھیاں پیوان دا استقبال کریں دن تے میرے واسطے پرانا بستر بھی نہیں بچھایا نواں بھی نہیں بچھایا تے کوکیاں غصہ تے کہیں کاوڑے میرے نال حضرت صفیہ نے جرے جملے پیو کو علین توجہ نال سماعت فرماؤ حضرت صفیہ کیا دیئے آدھیے ابا تو میرا پیو بعد چے میرے نبی دا دشمن پہلے ہیں کیا بات ہے کیا بات حضرت صفیہ کیا دیئے آدھی ابا تو میرا پیو بعد چے میرے نبی دا دشمن پہلے ہیں ان تو بعد پل میں گوارا نہیں کریں دی جائیں بستر دے لجپال کریم آقا جلوہ گر تھی میں
اون بستر دے میرے نبی دا دشمن باہے میں کو گوارا نہیں این وجہ واسطے میں بستر لپیٹ کی دیمی اگر بانی تک کھٹ دے بے نیوے باندھا دا تیری مرضی ہن تو میرے نبی دا دشمن ہے حضرت صفیہ نے پیو نال اے قبلہ اے گال کر کے دسا دیتے لوگو ایک طرف پیو دی محبت آ ونجے بے پاسو مصطفیٰ دی محبت آ ونجے اگر پیو دی محبت کو قربان کرنا پوے کر دی وے دامن مصطفیٰ ہتھ نہیں جو نہ منجا دی وے کیا بات ہے کیا بات دامن مصطفیٰ ہتھ نہیں جو نہ منجا دی وے آؤ آخری لمحہ فکریہ سناما اجازت چاما بالکل آخری قبلہ ایسا کو دین کتھوں ملے آنکھوں مدارسی تو ملے ایسا کو نماز کتھوں ملیے کتھوں سکی سے آنکھوں مدارسی تو سکی سے اے سب کچھ ساکو اتھوں ملے دین اتھوں ملے اے آج میلاد دیا محفلہ سجائے سے سمجھ بوجھی ساکو اتھوں ملے تو بلا ساں کیا کرنے آئے دو جو ایک ملک صاحب خان صاحب چودھری صاحب امیر صاحب فقیر صاحب دو جو پتر ہی ایک پڑھ دے سکول بھی یا پڑھ دے مدرسے تے جرا سکول پڑھ دے جرا مدرسے پڑھ دے اوکو سویرے اممہ اٹھے سی اوکو بھیرا اٹھے سی اوکو پیو اٹھے سی وے اٹھی وے کامرانا اٹھی جلدی کر تیری مسیح تا ٹائم تھی گے بال شدہ اٹھی سی نکا جیاں بال ہے اوکو منہ دھومن دا صحیح پتہ کیا نہیں وہ وضو کیا کرے سی نکا جیاں بال مسجد چاگے نہ ماں سکھائے کو وضو کرن نہ پیو سکھائے نہ چاچے سکھائے نہ مامے سکھائے کہیں نہیں سکھایا بال ہوں مترن والے کپڑے دے نال آ کے مسجد وچ بیٹھے قرآن دی تلاوت بیٹھا کریں دے قرآن بیٹھا پڑھ دے او تو بعد بیا جرا سکول وچ پڑھنا لے ماں کو بڑے پیار نال اٹھے سی اٹھی پوترا تیرے سکول دا ٹائم تھی گے او کو دھوے سی وردی پوے سی پینٹ شرٹ بڑا پوڈر شوڈر کریم شریم بڑی دھو دھا نال سیٹنگ نال 500 دی جیب سٹے سی پتر ہن ون ہن تو سکول ون او سکول پیا ویندا اسی مدرسے والے کو دیکھ جے کو کھلن دی گال نہیں نصیحت دی گال پیا کرے نا توجہ نال سنے اون تو بعد مدرسے والے بال کو کیویں بھیجے سی جیرا قرآن دا قاری بننے جائیں مصلی رسول دا وارث بننے جائیں او کو کیویں بھیجے سی لیکن آ نبی سید غلامو شمع رسالت پروانو لمحہ فکریہ ایہو دینا دڈن دے اساں دین کو کنڈ کیتی سے آکھو ول اساں سب چیز تو دور چلے گئے خدا پاک ہی ساڑے کو رس گئے لیکن آ توجہ فرما ترے مائن مشکیزے چاگن کھو دے وچ نکی جی گالے سنا کے اجازت چاہساں توجہ ہے مشکیزے چاگن کھو دے وچ پانی بھرن واسطے گن او تو بعد مشکیزے بھر گئے نے ایک مئی دا پتر لنگے بڑا ڈیل ڈول دے نال اون تو بعد او مئی فخر دے نال آدھی او ڈٹھے وے او میرا پتر ویندا پہ اے ایف ایسی کیتی ودے لنگ کے چلا گے او ماں دی پرواہ نہیں کیتی اون تو بعد مئی دا پتر ہے اوہاں کے او ڈٹھے وے میرا پتر ایف اے کیتی ودے او لنگ کے چلا گے بڑی ڈگری حاصل کیتی ودے لنگ کے چلا گے مئی دا ایویں کملا تے بھولا پرانا لباس پاتا ہویا پھٹی پرانی ٹوپی پاتی ہوئی اون تو بعد آئے آ کے ماں دا دلہ سیر دے رکھے بالٹی ہاتھ تے چاہتی ہے اون تو بعد چاہ کے ماں کو دے آدھے اماں آ ہن گھر جلو تو مایا پوچھنا کریں دیں اوہاں کے بی بی دے سامنے دہا تیرا بال کیا کریں دے اوہاں کے میرا بال نہ ایف اے کیتی ہے نہ بی اے کیتی ہے کہ کوئی یونیورسٹی دی ڈگری حاصل نہیں کیتی بلکہ مدرسے دا طالب علم ہے اے مدرسے دا طالب علم ہے میرا بال اون تو بعد ای مدرسے دی ڈگری حاصل کیتی ہے تسامین محترم پتہ چلا بل اے ماں دا ادب کہیں سکھائے پیو دا ادب کہیں سکھائے آکھو بل پیو ماں دا ادب آئے تا مدرسے دے طالب علم کو آئے بل ای وجہ واسطے اپنے بالاں کو سکول پڑھا میں یہ نہیں آدھا سکول نہ پڑھا سکول دے نال نال مدرسے دی تعلیم دے بل اوہو کم نہ تھی وے میراسی دا پتر پیو دی قبر دے ڈھول بیٹھا وجیندہ ہا کہیں پوچھا چاہ وے لوگ پیو دے قبران دے قرآن پڑھا میں تو ڈھول بیٹھا وجینے وہاں کے گال ایمیں ہے جنہ دے پیو جنہ کو قرآن سکھا گن او قرآن بیٹھے پڑھیں دن میرا پیو میں کو ڈھول سکھا گے میں ڈھول نہ بجاما تے بیا کیا کریں ہر گال دے سبحان اللہ ہی نہیں علی دی کہیں گال دے افسوس ہی کریں دے ایویں نہ بالا دی تربیت ایویں نہ کر مدرسے چ بھیج انہاں کو پڑھا بل یہ بال تیرے واسطے ذریعہ نجات بن سن تسامین محترم میری حاضری مکمل تھی گئی اے ہن درویش سید
مدرسے وچ پڑھن والا طالب علم تے